نبی علیہ الصلوۃ والسلام دا پروانہ بھائیو سن لو نا جتھے سرکار دی بات آ جائے نبی علیہ السلام دی بات دے مقابلے اندر اور کسے دی بات نہیں ہو سکتی حتمی بات میرے مصطفیٰ دی ہے یا انج سمجھ لو نا جویں قرآن حرف آخر ہے ایویں میرے پیغمبر دا ایک ایک فرمان حرف آخر ہے میرے پیغمبر تے اللہ دی اجازت تو بغیر بول دے ہی نہیں وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى میرے پیغمبر علیہ السلام اللہ دی وحی دی اجازت دے نال بول دے نے۔ حضرت مولانا حافظ عبد الرؤوف ربانی صاحب حافظہ اللہ تعالی میں ملتمس ہوں کہ وہ تشریف لائیں اور اپنے عظیم خطاب سے ہمارے قلوب و اذہان کو منور و معطر فرمائیں۔ عزت مآب محترم جناب حضرت مولانا حافظ عبد الرؤوف ربانی صاحب حافظہ اللہ تعالی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ وقال النبی صلی اللہ علیہ وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين وقال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة أو كما قال۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا جس خالق و مالک دی فضل و رحمت دے نال تسا احباب اللہ دے گھر اندر تشریف فرماؤ۔ اللہ تواڈے سارے دا مل بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے۔ درود و سلام امام الانبیاء امام اعظم مرشد اعظم امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے تواڈے دلاں دی بہار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا تے۔ عزیز دوستو بزرگو بھائیو اللہ دے فضل و رحمت دے نال جامع مسجد البدر دے اندر ماہانہ پروگرام تسلسل دے نال جاری و ساری نے علماء کرام خطابات تسا احباب دے سامنے رکھ رہے نے۔ خوش نصیب او دوست احباب اور بالخصوص ماما بہنا جو بڑے ذوق اور شوق نال تشریف لے آندیاں نے کہ اللہ دے فضل و رحمت دے نال ہر مہینے دوسرے ہفتے جو کہ یہ پروگرام اللہ دی رحمت دے نال جاری و ساری ہے اور میرا دل بڑا خوش ہوندا ہے برادر اکبر عزت مآب قاری محمد شفیق الرحمان نعیم حافظہ اللہ کہ جو بڑی محنت محبت دے نال اے بزم نو سجاندے نے اور جتنے انہاں دے دستے بازو اسٹیج تے علماء اللہ دے فضل و رحمت دے نال چمک رہنے دمک رہنے اے میرے علماء دا گلدستہ ہے۔ اللہ انہاں نو سدا آباد رکھے۔ میری مراد حضرت مولانا حافظ طارق محمود ربانی حافظہ اللہ اللہ سبحانہ و تعالی اس میرے ویر دیاں محبتاں قبول فرمائے کہ انہاں دی امارت دے اندر اتحاد کونسل علماء اتحاد کونسل بڑا فلاحی کام کر رہی ہے اور واللہ کئی دفعہ میں پنجاب بار اندر پروگرام جانا اور مثال دئی دیئے
کہ اللہ دی رحمت دے نال ریونڈ دے اندر ایک انقلاب آیا ہے، اس اتحاد دی وجہ تو دعا کرو اللہ سبحانہ و تعالی اس اتحاد کونسل دے اندر جتنے احباب نے، علماء نے یا غیر علماء نے، لیکن اس دے دستے بازو بننے والے نے، اللہ مالک اللہ مال جان عزت آبرو وچ برکتہ نصیب فرمائے۔ اور اسی طرح میرے برادری اکبر محترم المقام حضرت مولانا قاری عطا اللہ خان صاحب حفیظہ اللہ، بڑی محبت پیار کرنے والے اور اسٹیج تے سعادات خاندان دے چشم و چراغ برادری اکبر حضرت مولانا ولی اللہ شاہ بخاری حفیظہ اللہ، اور ساڈے شہر ریونڈ دی رونق شان محترم المقام عزت مآب خالد خان صاحب، اللہ تعالیٰ انہاں دیاں محبتاں بھی قبول فرمائے۔ ڈاکٹر عبدالعلیم صاحب آئے اور بڑے دوست احباب میرے سامنے بیٹھے جو چہریاں تو واقف ہاں، نام تو واقف نہیں۔ اللہ جننے بیٹھے نے، تیری ذات مالک کائنات ایسی عظیم ہے، تینوں تے نام دسن دی بھی لوڑ نہیں، اللہ تو انہاں دے نام بھی جاننا ہے، انہاں دا خاندان بھی جاننا ہے، انہاں دا حسب نسب بھی جاننا ہے۔ اللہ سب تے راضی ہو کے تے بیڑا پار فرما دے۔ جو مقام میں تسا احباب دے سامنے پڑھے ہے نا، تے مدنی صاحب نے تے اج اخیر کرتی، سبحان اللہ، کیا تسلسل دے نال بیان فرما رہے سن۔ اللہ تعالیٰ انہاں دے علم بیان اندر برکت نصیب فرمائے۔ اور قاری صاحب یہ بڑا اچھا ماشاءاللہ تہاڈا ایک قدم ہے کہ نال ایک مقامی علماء کرام، باری باری تسی مقامی علماء نو بھی ٹائم دے رہے ہو، یہ بہت ہی اچھی بات ہے، کیونکہ اسی اپنے علماء نو نہیں سننا تے کسی اور کنے سننا ہے۔ اپنے علماء نو ذوق نال سنو، پیار نال سنو، محبتاں نال سنو، اور انہاں نال محبتاں کریا کرو، انہاں واسطے دعاواں کریا کرو۔ اللہ دی قسم علماء حق دی بقا، علماء حق دا وجود اے امت تے بہت بڑا اللہ دا احسان ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جب تک توحید والا باقی ہے نا تے قیامت نہیں آنی، جدو توحید والے ٹر گئے قیامت آ جانی ہے۔ انہاں نال محبتاں کرو کہ جو دین دے پہرے دار نے، جو توحید و سنت دے پہرے دار نے۔ بہرحال جو میں مقام پڑھے ہیں نا، اس مقام دے اندر اللہ سبحانہ و تعالی نے عقیدے دا مسئلہ بیان کیتا ہے، اور بیان ایسا فرمایا کہ جس دے اندر کامیابی ہے، جو سمجھ لے گا۔ بڑی توجہ نال میریاں باتاں سماعت کرنی ہے، ایک ایک لفظ دے غور کرنا ہے انشاءاللہ العزیز۔ تہاڈا ایک بھی لمحہ میں ضائع نہیں کراں گا۔ تہاڈی محبت دا طالباں مکمل انہماک دے نال، محبت دے نال، پیار دے نال، بیداری دا ثبوت دیندے ہویاں توجہ نال باتاں سماعت کرنیاں نے۔ ڈاکٹر عبدالعلیم صاحب تسی ذرا قریب آ جاؤ، اللہ سبحانہ و تعالی تہاڈا آنا بھی قبول فرمائے۔ میں دسنا یہ چاہنا، اللہ مالک العلام نے نا اس مقام اندر فرمایا ہے، میں رب نے جننے رسول بھیجے نے نا دنیا اندر، ہن میرے وال تکو، میں اللہ نے جننے رسول بھیجے نے دنیا اندر، اللہ فرماندے نے رسولاں نو بھیجن دا مقصد، انبیاء نو بھیجن دا مقصد، اللہ فرماندے نے الا لیطاع باذن اللہ، تاکہ ہر نبی دا امتی اپنے نبی دا کہنا منے، انہاں دی اتباع تے تابعداری داری کرے۔ یہ قرآن نے کہا ہے کہ جتنے انبیاء رسول آئے نے اللہ دے نمائندے، رب دے قاصد بن کے آئے۔ اللہ فرماندے نے میں بھیجے اس وجہ تو ہے ہر نبی دا امتی اپنے اپنے نبی دی نقل مارے، اپنے اپنے نبی دے پیچھے چلے، تے جے نبی دا کہنا نہیں نا امت نے مننا، پھر نبی دے آن دا مقصد ہی فوت ہو جاتا ہے۔ نبی تے بھیجے ہی اللہ نے اس وجہ تو ہے کیونکہ نبی اپنی مرضی نال نہیں بول دے۔ جتنے بھی انبیاء پہلے آئے، یا اسی چلو بات کریے اپنے محبوب نبی محمد الرسول اللہ، ذرا محبت دے نال درود پڑھو نا، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دی آپ علیہ الصلوۃ والسلام آئے، اور اللہ پاک نے اپنے قرآن اندر 20 مقام اندر فرمایا ہے کہ اللہ دے پاک نبی علیہ السلام دی اتباع کرنے والے کامیاب نے۔ دیکھو فتح الباری، حافظ ابن حجر اسقلانی نے صحیح البخاری دی شرح لکھی فتح الباری دے نام تو، انہوں نے نا اصول لکھے نے کہ قبولیت اعمال دے واسطے 2 چیزاں دا ہونا ضروری ہے۔ جڑا بندہ چاہتا ہے نا کہ اللہ میرے عمل قیامت والے دن قبول کر لے، کیونکہ قرآن نے کہا نا عاملۃ ناصبہ، کئی ایسے لوگ ہون گے جڑے عمل کر کر کے تے تھکے ہون گے، لیکن اللہ دے ہاں انہاں دی ایک بھی نیکی اللہ قبول کرے گا نہیں، روئی دی طرح اڑا کے ضائع کر دے گا۔
اور بھائی نیکی کرنا کمال نہیں، نیک امال نو سنبھالنا کمال ہے۔ تو حافظ ابن حجر اسقلانی رحمہ اللہ فرماندے نے نیک اعمال دی قبولیت دے واسطے جڑا بندہ چاہتا ہے نا کہ اللہ قیامت نو میرے عملاں دا مول وی تے پائے نا، نیک اعمال قبول کرے، فرمایا دو چیزاں دا ہونا ضروری ہے۔ کنیاں چیزاں دا؟ تونا نہیں لانیاں، بولنا ہے کنیاں چیزاں؟ دو چیزاں دا ہونا ضروری ہے۔ پہلی بات حافظ صاحب فرماندے نے کہ جو عمل کر رہے ہیں نا انسان دے دل اندر اخلاص ہونا چاہیے، ریاکاری نہیں ہونی چاہیے کہ میں نماز پڑھنا تے لوگ مینوں کہن بڑا حاجی نمازی ہے، نہ ریاکاری نہیں، دکھلاوا نہیں، اخلاص ہوئے تے اللہ دا ڈر ہوئے، رب دی خشیت رکھ دے ہوئے نیک عمل کرنا ہے، وہ نماز ہے، وہ حج عمرہ ہے، وہ صلہ رحمی ہے، وہ صدقہ و خیرات ہے، اللہ نو راضی کرنا ہے، رب دی مخلوق نو راضی نہیں، رب نو راضی کرنا ہے۔ جو رب راضی ہو گیا مخلوق نو میرا رب آپ ہی راضی کر لے گا۔ دلاں تے قبضے کس دے نے؟ اللہ دے۔ تے جدوں میں تے تسی رب والے بن گئے، من کان للہ کان اللہ لہو، جڑا رب والا بن جائے اللہ اس دے بن جاندے نے۔ تو پہلی بات اخلاص تقوی ہونا ضروری ہے۔ تو حافظ ابن حجر اسقلانی رحمہ اللہ فرماندے نے قبولیت اعمال دے واسطے دوسری جیڑی چیز ہے، اگر چاہتے ہو ساڈے عمل قبول ہو جان، جیڑا بھی نیک عمل کر رہے ہو سونے محمد دے طریقے دے مطابق ہونا چاہیے صلی اللہ ہو، بھلنا نہیں، درود پڑھنا، سی درود پڑھنے والے ہیں صلی اللہ علیہ وسلم۔ جے اتباع نہیں، یہ طریقہ نبی علیہ السلام دا نہیں نا، اپنیاں منمانیاں کران گے، وہ نماز ہے، وہ حج عمرہ ہے، غمی خوشی ہے، اگر نبی علیہ السلام نو فالو نہیں نہ کران گے عمل اللہ قبول نہیں کرے گا۔ میرا رب کہندا ہے میں نہیں قبول کراں گا جس عمل تے میرے محمد دی مورے پاک نہیں۔ بس اے گل سمجھنی ہے کہ اسی آئندہ تو جو بھی عمل کرنا ہے نا سرکار دی سنت دے مطابق کرنا ہے۔ اور سب تو بڑا لمحہ فکریہ پتہ کی ہے؟ سونے نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ نے اتنی برکات دے نال نوازیا ہے، میرے مصطفیٰ دی زبان اندروں کلمات نکلن نا تے غیر انسان، وہ جانور ہے یا وہ درخت ہے یا وہ پتھر ہے، درختاں پتھراں نے سرکار نو پہچان لیا کہ اللہ دے سچے نبی نے انہاں دا کہنا مننا چاہیے ہے۔ انسان تو کتنا بے وفا ہے، تینوں اللہ مالک العلام نے بڑی محبت دے نال اپنے قدرت دے ہتھاں دے نال بنایا، انسان سونے پیغمبر دی اتباع نہیں کردا جویں کرن دا حق ہے۔ میں مثال دینا، انساناں تو پہلے اللہ پاک نے جن پیدا فرمائے، جن۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک دفعہ وادی نخل اندر، ہن گلاں دھیان نال سنیاں، میں انشاءاللہ کوشش کراں گا قرآن بھی کثرت نال پڑھاں، کیونکہ قاری شفیق الرحمان صاحب کہندے نے قرآن پڑھیا کرو، انشاءاللہ قرآن بھی کوئی پڑھاں گے انشاءاللہ۔ حضرت آقا علیہ السلام وادی نخل اندر تے چند صحابہ آپ دے نال رستے دے اندر، فجر دی نماز دا ٹائم ہو گیا۔ کیڑی نماز دا؟ اللہ سانو فجر دا پابند بنائے۔ بڑے بڑے ایسے جڑے فجر دی نماز ہی نہیں پڑھ دے، اللہ فجر دا پابند بنائے۔ نبی علیہ السلام نے فرمایا دو نمازاں ایسیاں نے جڑیاں منافقین تے بڑیاں ہی بھاریاں نے، ایک فجر دی نماز، ایک عشاء دی نماز۔ میں تے تسی اپنے گریبان اندر جھاکیے کتے اے دو نمازاں اندروں اسی سست تے نہیں، اے منافقاں تے بھاریاں نے، نبی دے غلام بڑے ذوق نال پڑھ دے، منافقاں نو بڑیاں بھاریاں لگدیاں نے۔ آپ علیہ السلام نے فجر دی نماز دا ٹائم ہے، توجہ کرے جے، میرے مصطفیٰ علیہ السلام نو کیسے پہچانیا؟ جنہاں نے، پرندیاں نے، درختاں نے، پتھراں نے پہچانیا، انسان تو ہجے تک سونے پیغمبر دی پاور نو نہیں پہچانیا۔ میرے مصطفیٰ آئے کیا مقصد لے کے آئے؟ رب نے آمینہ دے لال علیہ السلام نو دنیا اندر بھیجے ہے تے کس مقصد واسطے بھیجے ہے؟ فجر دی نماز دا ٹائم ہو گیا تے میرے تواڈے مصطفیٰ علیہ السلام نے نماز کروائی ہے، صحابہ دی جماعت آپ علیہ الصلوۃ والسلام دی امامت دے اندر نماز پڑھ رہے نے تے میرے مصطفیٰ علیہ السلام نے فجر دی نماز اندر قرات کی تھی، یعنی قرات بھی بلند آواز نال ہوندی ہے، جہری قرات۔ آپ علیہ السلام قرآن پڑھ رہے نے، رب العالمین دی رحمت دیکھو، ادھروں جنہ دا ایک وفد تے جنہ دا ٹولا آ گیا چلدا تے جنہ دے ٹولیاں نے جدوں سنیا نا قرآن تے ہجے مسلمان بھی نہیں سن، غیر مسلم سن، قرآن سنیا نبی علیہ السلام دی زبان اندروں تے کہن لگ پیو کھلوو یار اب بڑی سونی آواز آ رہی ہے، اب بڑا پیارا کلام پڑھیا جا رہا ہے تے جنہ دے ٹولے نے رکے تے میرے تواڈے مصطفیٰ جناب محمد
صلی اللہ علیہ وسلم قرآن پڑھ دے جا رہے نے تے جنہ دی جماعت نے قرآن سنے ہے تے اللہ ملک العلام دا قرآن او نقشہ بیان کر رہے ہے. فرمایا قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا اننا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا. جنہ دی جماعت آئی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے نبوت والی زبان دے اندروں قرآن سنے ہے. میرے مصطفیٰ نماز فجر دے اندر قرآن اللہ ملک العلام دا قرآن پڑھ دے جا رہے نے تے کتنی پیاری سونی آواز اور کنا پیارا منظر ہوئے گا. ریونڈ دے اندر رہن والے آ قرآن پڑھن والا آمینہ دلال صاحب کتاب صاحب قرآن تے جدوں میرا مصطفیٰ قرآن پڑھدا ہوئے گا اللہ اکبر کبیرہ. یا ایھا الذین آمنوا اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو ایمان والیاں نو خطاب کردے ہون گے تے کنا پیارا منظر بنا ہوئے گا. ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك سبحانك فقنا عذاب النار. نبی علیہ السلام قرآن پڑھ رہے نے تے جنہ نے پہلی دفعہ قرآن سنیا جنہ نے تے ہے بھی مشرک سن ایمان والے نہیں سن تے قرآن جدو سنیا نا تے دل لگا کے قرآن سنیا تے جیڑا بھی بندہ سمجھ کے قرآن پڑھدا ہے یا سندا ہے اللہ اے دل دی کایا پلٹ دیندا ہے. اے دلاں تو زنگ اتار دیندا ہے. اے گناہ کر کر کے جڑے دل کالے ہو گئے نے نا سیاہ ہو گئے. اج ساڈے دل کیوں نہیں ڈردے؟ مدنی صاحب نے بڑا رکت اموز درس دیتا ہے. ساڈے اکھاں چوں آنسو کیوں نہیں آئے؟ اور بھائیو میں اکثر کیا کرنا جڑے دل گناہ کر کر کے کالے ہو جانا نا جنہ دلاں تے کالکاں چڑھ جان اس آنکھی چوں آنسو نہیں جے آندا. آنسو وہی اکھ بہاندی ہے جنہ دے دلاں چ اللہ دا ڈر تے خوف موجود ہے. ساڈے تے دل مردہ ہو گئے ساڈے تے دل ہی مردہ. نبی علیہ السلام نے قرآن پڑھیا جنہ دی جماعت نے قرآن سنے ہیں تے قرآن سنے ہیں چند آیات نبی علیہ السلام کو سنیاں نے کوئی لمبی چوڑی رفاقت بھی نہیں تے قرآن کہہ رہے ہیں انا سمعنا قرآنا عجبا تے سارے جن کی آندے نے اسی عجیب کلام سنے ہیں تے کی آندے نے یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا. تے سارے جنہ دی جماعت نے جدو قرآن سنے ہیں اور ریونڈ دی سرزمین تے رہنے والے حویلی نظام پورے اندر رہنے والے ہو اردا گرد تو آنے والو میرے پیغمبر علیہ السلام دی زبان اندر ہو انہ جنہ دے ایک وفد نے قرآن سنے ہیں تے سنن تو بعد ذرا انہ دا عقیدہ نوٹ کر لو انہ دیا محبتاں تے پیار تے الفت نوٹ کر لو. یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا. اے جنہ نے سونے پیغمبر دی زبان اندر قرآن سنے ہے رب دا کلام سنے ہے تے اوتھے ہی دستی ایک ہی آندے نے محبوب سونے اسی تہاڈی زبان اندر قرآن سنے ہے اسی اللہ دی ذات تے ایمان بھی لے آندا ہے تے اسی تہاڈی ذات تے ایمان بھی لے آندا ہے. اسی آمینہ دے لال دا کلمہ بھی پڑھنے
اقرار بھی کرنے شریعت دا تے آگے جڑا جملہ بیان کیتا ہے اس جملے دے اندر مینوں تانوں بڑا ہی بڑا درس ہے۔ اے جڑے جنہ دی جماعت ہے انہاں نے اگلا جڑا جملہ کیا ہے یہدی الی الرشد فآمنا بی، اسی ایمان بھی لے آئے ولن نشرک بربنا احدا۔ محبوب سونے تسی گواہ بن جاؤ اسی مالک کائنات نال بھی وعدہ کرنے ہن جب تک اسی زندہ رہاں گے رب نال شرک نہیں کران گے، شرک نہیں کرنا۔ اور جنہاں نے ایک واری چند آیات نبی علیہ السلام دی زبان اندروں سنیاں تے ہمیشہ واسطے مواحد بن گئے۔ میرے تواڈے ایمان دا لیول کیا ہے؟ پورے دا پورا قرآن سن جانے ہاں پھر بھی رب دا در چھڈ کے غیراں دے در تے جبی جھکانا ہے، تینوں سمجھ نہیں آؤندی کادا تیرا ایمان ہے جے تو اللہ دی ذات نو نہیں پہچانے ہاں۔ فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ آجا اللہ دے در دے آجا، رب العالمین دی ذات نو پہچان، عطا کرن والا بھی اللہ ہے، نفع نقصان دا مالک بھی اللہ ہے۔ اللہ اکبر کبیرہ، خدا تو منگ لے، الہ تو منگ لے، خدا تو منگ لے، الہ تو منگ لے، جے تھوڑ رہ جائے تے پھر آگی۔ ایک ایک جملہ، خدا تو منگ لے، الہ تو منگ لے، جے تھوڑ رہ جائے تے پھر آگی۔ اے غنی دے در تو سنیا جے تے آنال اتنا مل سی، غنی دے در تو جے لوڑ رہ جائے تے پھر آگی۔ خدا تو منگ لے، الہ تو منگ لے، جے توڑ رہ جائے تے پھر آگی۔ اے تو سونے نبی نے منگیا، اے تو سونے علی نے منگیا، اے تو سونے نبی نے منگیا، اے تو سونے علی نے منگیا، اے تو سونے علی نے منگیا۔ اس در نو جنے بھی چھڈیا، اس در نو جنے بھی چھڈیا، جے توڑ چڑھ جائے تے پھر آگی۔ خدا تو منگ لے، الہ تو منگ لے، خدا تو منگ لے، الہ تو منگ لے، جے توڑ رہ جائے تے پھر آگی۔ میرے پیغمبر علیہ السلام دی زبان اندروں انہاں جنہاں نے ایک دفعہ قرآن سنے مواحد ہو گئے نے۔ اگے آؤ نا، ایتے جن نے نہ جاندار نے بے جان چیزاں نے بھی میرے مصطفیٰ نو پہچانے ہیں، انہاں نو بھی پتہ چلے ہے پیغمبر علیہ السلام دی ذات سچی ہے۔ اے خندق دا موقع ہے، میرے پیغمبر علیہ السلام دے صحابہ 1300-1400 دے قریب صحابہ خندق کھود رہنے۔ اللہ اکبر کبیرہ، مدینے تو باہر نکل کے تے صحابہ او حالت کیسی ہے، اے پیٹاں دے اندر ہے۔ اللہ اکبر کبیرہ، بھوک دی وجہ تو اے صحابہ نڈال نظر آ رہے نے، پیاس لگی ہے، بھوک لگی ہے، بلکہ او نقشہ سامنے آیا، ایک پروانہ آمینہ دے لال کل آ جامدہ ہے، چہرے دا رنگ اڈھیا اڈھیا ہے، بھوک دی وجہ تو تے میرے آقا فرماندے نے میرے یار تو کیویں پریشان نظر آ رہے ہیں۔ آندہ محبوب سونیا ایک چند دن گزر گئے، سونیا کھادا نہیں، اے بھوک دی وجہ تو نہ ڈالا تے میں اپنے پیڑ تے پتھر بنے آئے۔ واہ سونیا پیر ہوئے تے ایسا، اللہ اکبر کبیرہ، مقتدا ہوئے تے ایسا، مرشد ہوئے تے ایسا، رہبر ہوئے تے ایسا، آمینہ دلال ہوئے تے ایسا، پیکر حسن و جمال ہوئے تے ایسا۔ میرے آقا فرماندے نے اے میرے پروانے کتے تواڈے ذہن اندر اے بات نہ ہوئے کہ میں محمد نے کھادا ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے مصطفیٰ نے اپنے پیڑ تو کپڑا اٹھایا ہے۔ آقا فرماندے نے میرے پروانے مینوں بھی کئی دن گزر گئے، میں اپنے پیٹ اندر 2 پتھر بنے
بننے نے، اے بھوک دی وجہ تو بننے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اے مسلم دے اندر روایت ہے تے خندق کھودیاں ایک چٹان ایسی آئی جڑی بڑی سخت چٹان ہے، صحابہ نے ایک دن تے ایک رات گزر گئی، ضرباں لگا رہے کندال دے نال، لیکن اے چٹان ٹوٹ نہیں رہی۔ بالآخر صحابہ آمینہ دے لال کل آ جمدے نے محبوب سونیا اے چٹان نہیں ٹوٹ رہی، بڑی سخت چٹان ہے، اسی ضرباں لگا تھک گئے، لیکن اے چٹان ٹوٹن تے نہیں آ رہی۔ میرے مصطفیٰ علیہ السلام ہے اپنے ہاتھ دے اندر کنال پکڑے ہے، اپنے ہاتھ دے اندر کندال نو پکڑے ہے، ریونڈ والے آ ویخ میرے مصطفیٰ علیہ السلام دیاں عظمتاں۔ آمینہ دے لال علیہ السلام نے اس چٹان تے زور دے نال ضرب لگائی ہے، اٹھا صحیح مسلم ہے میرے پیغمبر نے ایک ضرب لگائی، جڑی چٹان ہے ایک دن تے ایک رات گزر گئی ہے، ٹوٹن تے نہیں آ رہی۔ میرے پیغمبر دی ایک ضرب تے اے چٹان ریزہ ہو کے تے اندی راخ آسمان وال اڑنا شروع ہو گئی۔ ایک ضرب لگی، چٹان ریزہ ہو گئی۔ اور بھائیو میری محبت کہہ رہی ہے، چٹان نے پیغام دیتا ہے کہ مصطفیٰ علیہ السلام نے ایک ضرب لگایا تے میں ریزہ ہو گئی۔ اور نبی دے غلاموں تانوں نبی علیہ السلام دیاں حدیثاں دیاں علماء کتنے ضرباں لگاندے نے، تواڈے دل تے اس چٹان تو بھی زیادہ سخت ہو چکے نے کہ سونے پیغمبر دی اتباع وال آ ہی نہیں رہے۔ پھر تیرے تو چنگی تے وہ چٹان تے پتھر ہے جنہیں ایک ضرب نبی علیہ السلام نے ماری، ریزہ ہو گئی تے راکھ اٹھ گئی۔ تینوں کنیاں حدیثاں دیاں ضرباں لگ دیاں نے، تیرے سامنے پورے دا پورا قرآن پڑھیا جا رہا ہے، لیکن بزرگا تیری کلی اوتھے دی اوتھے ہی ہے۔ کیا سنیا تے کیا پایا؟ وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ۔ میرے پیغمبر علیہ السلام دی اتباع ضروری ہے، تابعداری ضروری ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سنت دا ثمر تینو روزے جزا ملے گا۔ پتہ کیویں ملنا ہے؟ اتنے بڑے بڑے کٹھے ہون گے تے نبی علیہ السلام نے فرمانا ہے وہ جماعت ذرا میرے کول ہے نا، جس جماعت نے میری اتباع دا حق ادا کر دیتا ہے، پھر اوہی آن گے جنہ دیاں نمازاں سرکار جیسیاں، غمی خوشی سرکار جیسی، آپ دی اتباع تے تابعداری کرن والے انشاءاللہ وقت خان صاحب اسی دیکھنا ہے سونے محمد دی رفاقت اندر رب دی جنت چلے جانا ہے۔ سنت دا ثمر تینو روزے جزا ملے گا، آقا دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی خدا ملے گا۔ سنت دا ثمر تینو روزے جزا ملے گا۔ سوا لاکھ نبی خدا دے، توجہ، سوا لاکھ نبی خدا دے، ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے، 17 بنان والے، پر مدنی براق والا، مدنی براق والا تینوں اگے کڑا ملے گا۔ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ رب نے مل پا دینا ہے، خدا دی قسم۔ لوگ گلاں کردے نے، کرن گلاں کہ سرکار دے دیوانے آئے، جو مرضی تانے دیو، اے شادی جا رہی کہ جنازہ جا رہے ہیں، لوگ تانوں تانے دین گے۔ لوگاں دی ملامت تو ڈرنا نہیں، رب ناراض نہ ہوئے تے آمینہ دے لال دی محبت اندر فرق نہیں آنا چاہیے۔ رب کعبہ دی قسم کوئی دنیا دی طاقت تیرا بال بینگا نہیں کر سکتی۔ تسی سرکار دی عظمت انہوں نہیں سمجھیا؟ میرے مصطفیٰ کہ جنہ دی عظمت تے شان تے درختاں بھی پہچانے، میں مسلم دی روایت پڑھنا، سیدنا جابر اور بھی صحابہ تو روایت موجود ہے بھی مسلم دے اندر۔ نبی علیہ السلام ایک دفعہ سفر اندر سن،
قضائے حاجت دے واسطے آپ نکلے. صحابہ کہندے نے آپ نے دائیں بائیں سجے کھبے دیکھیا تے کوئی اور نظر نہ آئی جن دے پیچھے بیٹھ کے آپ علیہ الصلوۃ والسلام اپنی قضائے حاجت کر لین. نبی علیہ السلام دی نظر دو درختاں تے پئی, نظر دو درختاں تے پڑی ہے تے آمینہ دے لال علیہ السلام نے پانی والا برتن نہ لے آئے تے نبی علیہ الصلوۃ والسلام اے دو درختاں دے قریب گئے نے, ایک درخت دائیں تے ایک بائیں. میرے مصطفیٰ علیہ السلام نے اے سن آمینہ دے لال علیہ السلام دی شان تے عظمت ہے. میرے مصطفیٰ نے ایک درخت دی ٹہنی نو پکڑیا ہے تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے درخت میری اتباع کر. دوجے درخت دی ٹہنی نو پکڑیا, درخت میری اتباع کر, میرے پیچھے چل. اللہ ذوالجلال دی قسم راوی بیان کردا ہے اسی اپنیاں اکھاں دے نال اے منظر ویکھیا ہے. اے جڑے دو درخت نا اپنی زمین نو چیر دیاں ہویاں آمینہ دے لال دے پیچھے پیچھے چل رہے نے جویں ایک عام انسان پیدل کسے انسان دے پیچھے چلدا ہے. اے دونوں درخت آمینہ دے لال علیہ السلام دے اے پیچھے پیچھے جا رہے نے. ایک جگہ تے دونوں درخت انج اکٹھے ہو گئے. میرے مصطفیٰ علیہ السلام انہاں درختاں دی اوڑ اندر بیٹھ کے آپ نے قضائے حاجت کی دی ہے. پھر میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا اپنی اپنی جگہ تے چلے جاؤ. اے درخت زمین نو چیر دے اپنی اپنی جگہ تے چلے گئے. رحمن والیا مسجد البدر حویلی نظام پورے اندر آن والیا اس حدیث تو جڑی میں گل تواڈے سامنے رکھنا چاہنا اور میرے تواڈے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بات نو تے درختاں وی منیا جڑے بے جان درخت نے. درختاں نے پیغمبر علیہ السلام دا کہنا من کے آپ دے پیچھے چلنا شروع ہو گیا. اور تینوں تے اللہ نے انسان بنایا ہے, تو کیوں نہیں نبی دی اتباع کردا, تو کیوں نہیں نبی علیہ السلام دے پیچھے چلدا, تو کیوں نہیں آپ دی تابعداری کردا. اور ویرا اس تو بڑی اور کوئی کامیابی نہیں. مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو, ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو. محبت دا مول نہ پہ جائے, سرکار دی بات آ جائے تے ساڈی زبان اندر یہ ہوئے سمعنا و اطعنا. پاویں ساڈی عقلاں اندر حدیث آئے یا نہ آئے, ساڈیاں عقلاں ناقص نے سونے ہو, شریعت مکمل ہے. جتے سرکار دی بات آ جائے میرا تہاڈا عقیدہ تے میرا تہاڈا ایمان ہونا چاہیے. سونیا قرآن سن لیا ہے, حدیث سن لیا ہے, ہن عمل کر کے دکھاواں گے. اس تو بڑھ کے کامیاب انسان دنیا اندر اور کوئی ہو ہی نہیں سکدا. اللہ نے ایویں نہیں صحابہ نو رضا دے سرٹیفکیٹ دیتے. صحابہ نے جے رج رج سرکار نو تکیا نا رب کعبہ دی قسم انہاں نے دیدار دا مل بھی تے پا چھڈیا ہے نا. وہ جانا قربان کر دیتیاں نے سرکار دی محبت اندر. اسی تے اپنا خاندان نہیں مولوی جی کی کریے, پھر خاندان بھی تے رکھنا پیندا ہے نا. تو خاندان نو رکھ دیاں ہویاں سرکار دی سنت چھڑ دینا ہے. صحابہ نے اپنے بال بچے چھڑ دیتے, دنیا دی ہر چیز چھڈیے, آمینہ دا لال نہ جائے, عرش والا الہ نہ جائے. انہوں نے انج محبت کیتی ہے, انج دے مومن بنیے. اور بھائیو بھلیکھے اندر نہ مارے جائیے یار, ہجے بھی اسی سنجیدہ نہیں ہوندے. اے کالیاں تو چٹے آ گئے جی, ہجے بھی سانو دین اسلام دیاں بنیادی باتاں دی سمجھ نہیں, تے ہجے بھی اگر اسی پریکٹیکل نہیں کرنا چاہتے, عمل میدان اندر نہیں آ رہا ہے, میرے تو وڈا پھر اور کوئی بے وفا نہیں کہ اللہ نے ہر چیز نو کن کن کہہ کے بنایا. انسان تو کڈا لاڈنا ہے, رب نے تینوں اپنے قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا ہے. اونا ہی رب دی ذات تو دور ہے. میرے رب نے فرمایا ہے, اللہ فرماندے نے رب العالمین دا قرآن سن لو, فرمایا رب العالمین دی ذات پاک نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول. اے ایمان والےو اتباع اللہ دی, اطاعت اللہ دی تے اطاعت میرے پیغمبر دی. کتے میرا رب اعلان فرما رہا ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما.
کتے میرا رب اعلان فرما رہا ہے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ رب نے نبی علیہ السلام دی مخالفت جہنم دی وحی سنائی ہے تے آپ دی محبت دی وجہ تو اللہ نے جنت دی وحی سنائی ہے۔ ہن میرا تہاڈا فیصلہ میں تے تسی کرنا ہے جنت چاہنے ہیں یا جہنم چاہنے ہیں۔ جے جنت چاہنے ہیں پھر سرکار دی محبت اندر آ جائیے، جویں محبت کرن دا حق ہے، جویں محبت کیتی میرے شیخ القرآن نے انہاں آیتاں نو پڑھنا تے اپنی محبت دا کیمرہ مارنا، نال پیار دے کول بٹھان مینوں آکھن پی کوثر میں پلان والا، نال پیار دے کول بٹھان مینوں آکھن پی کوثر میں پلان والا، تے بج گئی ٹھنڈ پئی وچ سینے مل پیا قرآن سنان والا، جنیا آمینہ نے منیا مومنہ نے تے کائنات نو سخ دا سا آیا، جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیا نظر نہ آیا، کئی پجن پہ دولتاں شوقتاں تے کئیاں کرسیاں تے بین دا چا آیا، حسین ریس نی تیرے مقدراں دی تیری ونڈ احمد مجتبی آیا۔ پوچھو یا پرانے بزرگ جنہاں نے شیخ القرآن مولانا محمد حسین شیہو پوری رحمہ اللہ نو سنے ہیں، لوگ گھنٹوں پہلے استقبال کر رہے ہیں کہ اللہ دا ولی آ رہا ہے، تے شیخ القرآن خان صاحب بذاتے خود ایک بیان اندر کہہ کے نالے رو پے آندے نے میں پنڈا تھاواں چ رہن والا، میں کہ زمیندار بندہ جٹکا جہا بندہ تے پورے ملک دے اندر لوگ میرے نال محبتاں کردے نے، اور لوگو اے محمد حسین نال محبت میرے نال لوگ اس وجہ تو کردے نے، میں رب دا قرآن بیان کرنا وا، مدینے والے دا سونا فرمان بیان کرنا۔ جڑا دین دے معاملے سے مخلص ہو جائے نا، خدا دی قسمیں کاغذ لے آؤ میں تانوں سین کر دینا وا، جڑا دین دے معاملے سے مخلص ہو جائے رب العالمین دنیا آخرت دیاں عزتاں دی جھولی چ پا۔ آؤ رب العالمین دی ذات پاک نو پہچانی ہے تے نبی علیہ السلام دی اتباع دے اندر آ جائیے۔ چلو میں تانوں ایک اور مثال دے دیاں، مثال اے نبی علیہ السلام دا پروانہ بھائیو سن لو نا، جتھے سرکار دی بات آ جائے نبی علیہ السلام دی بات دے مقابلے اندر اور کسے دی بات نہیں ہو سکتی، حتمی بات میرے مصطفیٰ دی ہے، یا انج سمجھ لو نا جویں قرآن حرف آخر ہے ایویں میرے پیغمبر دا ایک ایک فرمان حرف آخر ہے۔ میرے پیغمبر تے اللہ دی اجازت تو بغیر بول دے ہی نہیں، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، میرے پیغمبر علیہ السلام اللہ دی وحی دی اجازت دے نال بول دے نے۔ آمینہ دے لال علیہ السلام دے پروانے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما، اے عبداللہ بذات خود صحابی، انہاں دا باب نبی دی مراد عمر وی صحابی رضی اللہ تعالی عنہما، باپ بیٹے صحابہ، اللہ اکبر کبیرہ۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ حج تمتع دا احرام بنے ہے تے نیت کر لئیے، تے جدو پتہ چلے صحابہ نو کہ کہن والا کہندا اے عبداللہ تواڈے باپ عمر امیر المومنین عمر رضی اللہ تعالی عنہ نے تے حج تمتع تو منع فرمایا ہے، ویکھ محبتاں تے ویکھ پیار۔ حضرت عبداللہ فرماندے نے اے کہن والے میرا باپ احترام اپنی جگہ، نبی دا پروانہ محبتاں اپنی جگہ، میرا باپ مینوں جنیا محبتاں اپنی جگہ، لیکن مینوں ایک گل دا جواب دینا، میرے پیغمبر نے حج تمتع کیتا ہے، اللہ اکبر کبیرہ۔ اے جڑی شریعت ہے ان شریعت نزلت علی محمد وما نزلت علی ابی، فرماندے نے سوال کرن والے اے جو شریعت اے قرآن تے حدیث اللہ پاک نے امام کائنات دے سینہ پاک تے نازل
فرمائی ہے صاحب کتاب تے آمینہ دے لال نے جس نبی تے شریعت نازل ہوئی ہے اس نبی نے منع نہیں کیتا شریعت میرے باپ عمر تے نازل نہیں ہوئی شریعت آمینہ دے لال محمد تے نازل ہوئی ہے صلی اللہ علیہ وسلم تے میں نبی علیہ السلام دا کلمہ پڑھیا ہے اپنے باپ دا کلمہ نہیں پڑھیا باپ بھی کون ہے ساری کائنات دے ولی کٹھے کر لو میرے عمر دے پیراں دی دھور دا مقابلہ نہیں جدو عمر نو پتہ چلیا صحابہ بھی دیکھو جناب عمر نو پتہ ہی نہیں فرمایا اور لوگو اج مینوں ناز ہے اپنے بیٹے عبداللہ تے کہ میرے بیٹے عبداللہ نے اتباع دا حق ادا کر دیتا ہے تے مینوں گمراہی تو بچا لیا ہے اللہ یہ نہیں آکڑے کہ میں وزیر اعظم میں امیر المومنین تے میرا پتر میری مخالفت کر رہا ہے اوتھے سرکار دی بات آ گئی سی جتھے حضور دی بات آ جائے خدا دی قسم ذاتاں جاندیاں نے براتاں جاندیاں نے خاندان جاندا ہے چلا جائے قرآن کہہ رہا ہے آمینہ دا لال نہ جائے اللہ نے اپنے قرآن اندر فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین نبی علیہ السلام نال پیار ماں باپ تو زیادہ بہنا پائیاں تو زیادہ اولاد تو زیادہ اے دنیا دے مال و زر تو زیادہ اے کوٹیاں تے بلڈنگاں تو زیادہ اللہ اور اندے رسول نال پیار ہونا چاہیے اللہ اکبر کبیرہ آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر لگ جا نبی دے آکے پھر لگ جا نبی دے آکے اللہ دے گا جنت آپ سمجھ آئی کہ کوئی نہ ہاتھ چکو جڑے پہنچے نے آ لگ جا نبی دے آکے اللہ دے گا جنت آپ نہ کر تو ظلم دے پاپے ایتھے بیٹھ صدا نہیں رہنا آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا چھاٹ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں ہوراں وی دین سلامی تینوں ہوراں وی دین سلامی پالا سنت والا گینا آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا بڑا پیارا جملہ ہے تسی سبحان اللہ آپ ہی بلند آواز نال کہہ دینا ہے جملہ میں بڑا پیارا کہن لگا ماں جملہ سن کے پھر آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا آ چل خم کے بیت اللہ اور کرے معاف گناہ تیرے اللہ آ چل خم کے بیت اللہ اور کرے معاف گناہ تیرے اللہ تیرے معاف گناہ تیرے اللہ تیرے معاف گناہ تیرے اللہ در اس دا پڑھ تو بندیاں جے در اس دے تو رہنا آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر لگ جا نبی دے آکے اللہ دے گا جنت آپے معلوم کیا ہویا سرکار دی اتباع کرنا میرا تہاڈا کام ہے جنت دے وٹ تے پئی عطا کر دینے اللہ سانو سرکار دی تابعداری نصیب میں نہ بخاری چ ایک گل سناواں تے بات نو کلوز کریے عشاء دا ٹائم ہو گیا اے بخاری اندروں اے واقعہ موجود ہے نبی علیہ السلام حدیبیہ دے مقام تے سارا واقعہ سنانا مقصد نہیں ٹو دی پوائنٹ بات کرنا چاہنا آپ علیہ السلام 1400-1500 صحابہ لے کے حدیبیہ دے مقام تے پہنچے تے انہاں مشرکین نے روک دیتا کہ سرکار عمرہ نہیں کر سکدے اسی حرم مکے اندر داخل نہیں کرن دیاں گے بالآخر مذاکرات واسطے مشرکین دے بھی لوگ آئے جدو آئے نا مذاکرات ہون لگیا تے میرے پیغمبر علیہ السلام نے نا سلو کیتی تے بڑی لف کے سلو کیتی گل سن والی جے
سلو کی مثال دے طور تے لکھیا گیا. فرماندے نے نبی علیہ الصلوۃ والسلام نو مشرک فرماندے نے اگر ساڈا کوئی بندہ یہ مشرک کی کہندے نے ساڈا کوئی بندہ مدینے اندر پکڑیا گیا تسی انہاں نو چھڈنا ہے, جے تہاڈا کوئی بندہ مکے آیا ساڈے قابو آ گیا اسی نہیں چھڈنا. آپ نے فرمایا منظور ہے, فلاں بھی منظور, فلاں بھی منظور. جدو سارے مذاکرات ہوئے نا جناب عمر رضی اللہ تعالیٰ جدو ویکھیا نا تے جناب عمر فرماندے نے سونیا مینوں ایک گل دسو اسی حق تے نہیں, عمر حق تے سونیا اسی جو کافراں دے لڑائی کریے شہید ہو جائیے تے جنت نہیں. آپ نے فرمایا جنت ہے. تے سونے انی لف کے پھر سلو کرن دی لوڑ کی, عمر چودھری جو سی پھر اینے کیوں لفے ہو, اینی لف کے سلو کرن دی کیوں لوڑ ہے؟ سانو مکے بھی داخل نہیں ہون دیتا, اسی احرام بننے نے تے عمرہ بھی نہیں کر سکتے تے لف کے سلو کیتی ہے. میرے پیغمبر نے کوئی لمبی چوڑی تقریر نہیں کیتی. آپ نے فرمایا عمر ہوا رسول اللہ, میں اللہ دا رسول, میں اللہ دا رسول. تے عمر گل سمجھ نہ سکے تے جناب ابو بکر کو چلے گئے. ابو بکر نبی علیہ السلام دے رفیق نے, ابو بکر رضی اللہ تعالی چلے گئے. یہ کوئی گل دہرائی, اے ابو بکر اج سرکار دی جو سلو کیتی مینوں یہ دسو اینی لف کے مینوں یہ دسو اسی حق تے نہیں, حق تے ہاں, ساڈا دین سچا ہے, سچا ہے جی, اسی اگر شہید ہو جائیے جنت ملے گی, جنت ملے گی. ابو بکر پھر سرکار نے اینی لف کے سلو کیوں کیتی ہے؟ تے جناب ابو بکر فرماندے نے انی رسول اللہ, وہ اللہ دے رسول, انہو رسول اللہ, وہ اللہ دے سچے رسول نے. اس جملے دے اندر عقیدہ ہے, مطلب کی ہے نبی دی بات آپ نے جو فرما دیتا ہے نا اللہ دی اجازت تو بغیر فرمایا ہی نہیں, اللہ دی طرفوں آرڈر ہے. سرکار نے جو کہہ دیتا ہے ساڈیاں عقلاں چ آوے یا نہ آئے اسی سر خم تسلیم کرنا ہے, اس دا نام ہی ایمان ہے. پھر اگلی گل اس تو بھی وڈی, نبی علیہ السلام نے پھر سین کرنے سی. جدو ایک سلو ہو گئی آپ نے سین کی کیتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, آپ نے سین کیتے تے مشرک آگے بدے, انہاں کہا جی سانو منظور ہی نہیں, ہون کی ہویا ہے اسی تانوں اللہ دا رسول تے مندے ہی نہیں, تہاڈا ساڈا لڑائی کادی ہے کہ تانوں اسی اللہ دا رسول نہیں مندے, تسی محمد بن عبداللہ لکھو. تے آپ دی نظر پئی جناب علی شیر خدا تے, کہہ دیو رضی اللہ تعالی, ولیاں دے سردار ولی جناب علی شیر خدا رضی اللہ تعالی. آپ نے فرمایا علی میرا نام محمد الرسول اللہ مٹا کے محمد بن عبداللہ لکھ دے. واہ علی میں تہاڈی محبت تو قربان جاواں. علی فرماندے نے سونیا اے علی دے ایمان تے علی دی جرت ہی کوئی نہیں کہ میں تہاڈا نام مٹا دیاں, ہاتھ ٹوٹ سکدے نے سونیا, تہاڈا نام اپنے ہتھاں نال میں نہیں مٹا سکدا. یہ اج دا مسلمان یہ کیک تے سرکار دا نام لے کے تے آپ ہی چھریاں چلائی جاندا. اور جہالت دے اندر عقیدت اندر آ کے عقیدے برباد نہ کیجئے. جی اج اسی یہ گلاں نہیں سننیاں, اج اسی نہیں سمجھاں گے تے کدوں سمجھاں گے جدوں ملک الموت آ گیا سونےو, پھر تے توبہ دا دروازہ بھی بند ہو جانا ہے. جناب علی فرماندے نے سونے میں اپنے ہاتھاں نال نام نہیں مٹا سکدا, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے محمد الرسول اللہ مٹا کے محمد بن عبداللہ لکھے ہے تے نال صحابہ نو تسلیاں دتیاں. میرے صحابہ پریشان ہون دی لوڑ نہیں, میں محمد الرسول اللہ وی ہاں تے محمد بن عبداللہ وی ہاں. عبداللہ میرا باپ ہے تے قرآن نے وہ نقشہ بیان کیتا ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. اللہ ملک العلام راضی ہوئے نے جی دو میرے پیغمبر علیہ السلام نے محمد بن عبداللہ لکھے ہے تے مشرکین نے ایک جملہ بیان کیتا ہے. اج دے جڑے بدعات دے اندر گوتے کھا رہے نے انہاں واسطے بہت بڑا تماچا, بہت بڑا تماچا. اے بخاری دے الفاظ نے, مشرک آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تانوں اللہ دا رسول تسلیم نہیں کر دے تے جے تانوں اسی اللہ دا نبی مان لئیے. اے گل سنیا جے 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے سب دا خالق اللہ ہے. نبی علیہ السلام نو اے مشرک کہندے نے سونیا جے اسی تانوں محمد الرسول اللہ مان لیا, محمد الرسول اللہ یعنی تانوں اللہ دا نبی مان لیا, لتبعنا کا پھر سانو تہاڈی تابعداری کرنی پینی ہے, پھر سانو تہاڈے پیچھے لگنا پینا ہے. رحمت والیا کلا بہ کے سوچی, مشرکاں نوں بھی یہ پتہ ہے جندہ کلمہ پڑھی دا ہے
اندے پیچھے بھی لگی دا ہے. اج تو کلمہ سرکار دا پڑھنا ہے تے مننا کنی ہے؟ کلمہ سرکار دا من مانیاں اپنیاں، کلمہ حضور دا پیار کسی اور نال. دن ہوندیاں جو دیوا بالے تے احمق اس نو کئیے، احمد ہوندیاں جڑا مرشد ٹونڈے تے اس دا نام کی لئیے. اور لوگو اگر کامیابیاں چاہتے ہو، جنتاں چاہتے ہو، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. آجو نبی علیہ السلام دے نال پیار کرو، محبتہ کرو. آپ دے نال پیار دا مقصد کی ہے، معنی کی ہے، جو بخاری دی حدیث میں ابتدا اندر پڑھی، من احب سنتی فقد احبنی. آپ نے اپنی زبان اندروں بذات خود فرمایا ہے لوگوں میرے نال اوہی میرا امتی پیار کردا ہے جیڑا میرے طریقیاں نال پیار کردا ہے، جیڑا میری سنت نال پیار کردا ہے. در حقیقت انہیں میں آمینہ دے لال نال پیار فرمایا ہے. تے جیڑا میری سنت نال پیار کرے گا تے میری ذات نال پیار کرے گا. کان معی فی الجنہ، جنت دے اندر میرے نال ہوئے گا. میرے پیغمبر علیہ السلام دی حدیث آقا فرماندے نے اونی دیر تک کوئی بندہ قابل ایمان والا نہیں ہو سکتا، مومن ہی نہیں ہو سکتا، مسلمان ہی نہیں ہو سکتا جب تک اپنے ماں باپ تو زیادہ، اپنی اولاد تو زیادہ، دنیا دے مال و زر تو زیادہ، ساری کائنات تو زیادہ جب تک وہ میرا امتی میرے نال پیار نہ کر لوے، میرے نال محبتہ نہ کر لوے، میرے نال پیار نہ کر لوے. حضرات جدے سرکار دی بات آ جائے ہوتے پھر میرے دوستا اپنیاں منمانیاں نہیں کر رہیاں، چونکہ چنا کے بھی نہیں، سوچنا بھی نہیں، بلکہ سرکار دی محبت دے اندر عملاً میدان اندر آ جانا ہے. اے ہی وجہ ہے رب العالمین نے پھر اونا لوگاں نو تمغے عطا فرمائے جڑے اتباع اندر آ گئے، جڑے تابعداری اندر آ گئے. اللہ اکبر کبیرہ. والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا خالدین فیہا ابدا خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. جنتیں رب دا وعدہ ہے جدو سرکار دا کہنا مننا گے. بھائیو خدا دا واسطہ جے شریعت دے معاملے اندر سنجیدہ ہو جائیے. اللہ نے نبی علیہ السلام نو دنیا اندر بھیج کے اندھیرے ختم کیتے. میرے بھائیو شرک و کفر ختم ہو گیا. نبی علیہ السلام نے لوکاں نو در در تو ہٹا کے ایک رب دے در دا پجاری تے منگتا بنایا ہے. یہ عقیدہ لے کے جیے، اسی عقیدے اندر دعا کرو اللہ سانو موت دے. موت آئے سرکار دی محبت اندر، موت آئے سونے پیغمبر علیہ السلام دی تابعداری اندر. اس تو بڑی اور کوئی کامیابی نہیں. شریعت دا نچوڑے بہت بڑے شیخ الحدیث امام الحدیث حضرت شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ، انہاں کولو نا شاگرد نے سوال کیتا. شیخ الاسلام علامہ طارق صاحب ربانی صاحب، علامہ شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ کو شاگرد سوال کردا ہے شیخ الاسلام تہاڈے نزدیک سرکار کائنات دی عظمت دے اندر سب تو اونچی آیت پاک کیڑی ہے؟ نبی علیہ السلام نے دے اے بہت بڑے پروانے جنہ حدیث دا کم کیتا ہے. شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ سوال کیتا گیا تہاڈے علم دے مطابق سرکار دی عظمت اندر سب تو اونچی آیت کیڑی ہے؟ تے شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ نے جڑی آیت پڑھی نا فرماندے نے نبی علیہ السلام دی شان تے عظمت اندر میرے علم دے مطابق سب تو اونچی آیا پاکے وے کہ اللہ نے اپنے قرآن اندر فرمایا ہے، رب نے فرما دیتا ہے من یطع الرسول فقد اطاع اللہ. نبی دی اتباع، نبی دی تابعداری در حقیقت اللہ دی تابعداری ہے. فرماندے نے میرے نزدیک سب تو اونچی آیت ہے کہ سرکار نو اللہ نے کتنی پاور تے عظمت تے شان عطا فرمائی ہے. بندہ کہنا نبی پاک دا من رہا ہے، در حقیقت وہ اپنے رب دی بھی من. اسے واسطے یہ عقیدے نو سمجھیے، یہ عقیدے دی بات ہے.
خدا دی قسم کوئی اختلافی مسئلہ نہیں. قرآن کوئی اختلاف پا سکتا ہے؟ اللہ یعذ باللہ قرآن تے جوڑدا ہے، حدیث کوئی اختلاف پا سکتی ہے؟ حدیث تے جوڑ دی ہے. ایک قرآن حدیث دیاں باتاں میں دلائل دے نال تواڈے سامنے رکھے ہے. کامیابی ہے سرکار دی اتباع کیتی جائے. آپ دا کہنا اگر درختاں مننے ہیں، آپ دا کہنا پتھراں مننے ہیں، آپ دا کہنا جنہ مننے ہیں، تے اسی کیوں نہیں مندے جس نبی نال اسی پیار تے محبت دا دعویٰ کرنے ہیں. آؤ سرکار دی محبت دے اندر اکٹھے ہو جائیے، قرآن نو سمجھیے، حدیث نو سمجھیے. کامیابی اس اندر. اللہ میرا تہاڈا بھلا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.